جیہڑا نا پاکستان، بنگلہ دیش، افغانستان، بھارت اور دیگر مختلف جیہڑے ایشیا دے ملک نیں، اوہناں دے وچ عید کل بروز سوموار انتہائی مذہبی عقیدت و احترام دے نال منائی جائے گی۔ اور کہہ کہ دوستاں نوں اج دا جیہڑا ولاگ اے، اور جیہڑے ساڈے دوست پاکستانی، ساڈے سجن بیلی جیہڑے نیں، اوہ رہندے نیں بیرون ملک، سعودی عرب، مسقط، عمان، دبئی، قطر تے ہور دوسرے ملکاں دے وچ، امریکہ دے وچ، یو کے دے وچ، اور اس توں علاوہ آسٹریلیا، دوسرے تیسرے جنے ملکاں دے وچ وی جنہاں دا میں ناں نہیں لے سکدا، اوہناں دوستاں نوں جی ساڈی طرفوں بہتی بہتی عید مبارک ہوئے۔ عید دیاں خوشیاں دے وچ اپنے گھر دیاں نوں، اپنے ہم وطناں نوں، اپنے ارد گرد دے یاراں دوستاں نوں جیہڑا نا مد نظر رکھنا۔ مزمل نے جی اس طرف مرغی جیہڑی اوہ پھڑی اے۔ ایہہ کی کرن ڈیا ایہنوں؟ لتاں کھولن لگا۔ کیوں بنھیاں ہن؟ پتہ نہیں۔ ہیں؟ پتہ نہیں۔ تے فیر ایویں؟ ہاں، توں طیب کی کرن لگا؟ خرگوش کڈھن لگا۔ کڈھو جی، کڈھو، وکھاؤ دوستاں نوں خرگوش۔ کیہڑی روڈی؟ اوہ جتھے بیٹھے نیں۔ اوہ ویکھو، اک تر گیا۔ ادھر کر، ادھر کر۔ آؤ جی خرگوش، واہ جی واہ، واہ، زبردست۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ جی پورب کلیر۔ اپنے ڈیرے دے اپر کھڑے آں۔ ماشاءاللہ بڑا زبردست موسم ہو گیا اے، ملیا جلیا موسم اے، نہ زیادہ سردی تے نہ زیادہ گرمی۔ تے ڈیرے دے اپر اسیں موجود آں۔ ڈیرے دے اپر ویکھ رہے ہو بچے خرگوشاں دے نال لگے نیں تے خرگوش جیہڑے نیں جناب، اوہ پالنا اساں شروع کر دتے نیں تے بڑے سوہنے جیہڑے نا خرگوش۔ بچے سارا دن خرگوشاں دے نال کھیڈ کے بڑا خوش ہوندے نیں۔ تے اج دا جی سپیشل ولاگ اے ساڈا عید دے حوالے دے نال کہ اج پاکستان دے وچ 29واں روزہ اے تے اج امید کیتی جاندی اے کہ اج چاند رات ہوئے گی، کیونکہ عرب ممالک دے وچ، ویری گڈ، ویری گڈ، ٹھیک اے، کیونکہ عرب ممالک دے وچ جیہڑا نا بالخصوص سعودی عرب دے وچ، مسقط، عمان، دبئی، قطر، ایہناں ملکاں دے وچ اج عید الفطر انتہائی مذہبی عقیدت و احترام دے نال جیہڑی اوہ منائی جان ڈئی اے۔ اور ایشیا دے وچ جیہڑا نا پاکستان، بنگلہ دیش، افغانستان، بھارت اور دیگر مختلف جیہڑے ایشیا دے ملک نیں، اوہناں دے وچ عید کل بروز سوموار انتہائی مذہبی عقیدت و احترام دے نال منائی جائے گی۔ اور کہہ کہ دوستاں نوں اج دا جیہڑا ولاگ اے، اور جیہڑے ساڈے دوست پاکستانی، ساڈے سجن بیلی جیہڑے نیں، اوہ رہندے نیں بیرون ملک، سعودی عرب، مسقط، عمان، دبئی، قطر تے ہور دوسرے ملکاں دے وچ، امریکہ دے وچ، یو کے دے وچ، اور اس توں علاوہ آسٹریلیا، دوسرے تیسرے جنے ملکاں دے وچ وی جنہاں دا میں ناں نہیں لے سکدا، اوہناں دوستاں نوں جی ساڈی طرفوں بہتی بہتی عید مبارک ہوئے۔ عید دیاں خوشیاں دے وچ اپنے گھر دیاں نوں، اپنے ہم وطناں نوں، اپنے ارد گرد دے یاراں دوستاں نوں جیہڑا نا مد نظر رکھنا۔ تے بھئی، کی پیغام دینا چاہندے ہو جیہڑے ساڈے دوست باہر رہندے نیں؟ ہم کہتے ہیں کہ ہماری طرف سے نا آپ سب کو عید مبارک، سعودی عرب کو بھی اور پاکستان کو بھی۔ تو آپ سب اپنے گھر میں خوش رہیں، عید منائیں اور اپنے دوستوں کے ساتھ انجوائے کریں۔ جی جی، بلوچ مٹھیرا جی، تہاڈا کی پیغام اے جی دوستاں نوں؟ ساڈے طرفوں وی، سعودی عرب وی، پاکستان وی عید مبارک تے نا۔ جی جی، نہ نہ نہ، وی اگوں بولو نا۔ تے عید دی خوشی چ کوئی دوجیاں نوں یاد وی رکھو نا۔ آہ جی، یاد وی رکھاں۔ تے بلوچ نوں اپنا بھلنا نہیں، بلوچ واسطے کوئی گفٹ بھیجنا اے۔ بلوچ، کیہڑا گفٹ چاہیدا دوستاں کولوں؟ کی چاہیدا؟ ہاں۔ پرفیوم چاہیدی اے، کاجو پستہ بادام چاہیدا، کی دوستاں دی طرفوں چاہیدا؟ پرفیوم۔ پرفیوم جی، بلوچ مٹھیرے واسطے پرفیوم۔ جیہڑا دوست بلوچ مٹھیرے نوں پسند کردا اے، اوہدے واسطے پرفیوم لے کے آئے۔ تے انشاءاللہ کل اسیں مناواں گے عید۔ تے ہن اسیں تہانوں دکھانے آں جناب اپنے جیہڑے ایتھے جانور رکھے نیں، اوہ تہانوں دکھانے آں۔ مزمل نے جی اس طرف مرغی جیہڑی اوہ پھڑی اے۔ ایہہ کی کرن ڈیا ایہنوں؟ لتاں کھولن لگا۔ کیوں بنھیاں ہن؟ پتہ نہیں۔ ہیں؟ پتہ نہیں۔ تے فیر ایویں؟ ہاں، توں طیب کی کرن لگا؟ خرگوش کڈھن لگا۔ کڈھو جی، کڈھو، وکھاؤ دوستاں نوں خرگوش۔ کیہڑی روڈی؟ او جتھے بیٹھے نیں، او ویکھو، اک ٹر گیا۔ ایدھر کر، ایدھر کر۔ او جی خرگوش، واہ جی واہ، واہ، زبردست۔ اے آئیو باہر۔ اوہناں دے اگے رڈ کڈھی اے نا، ہاں۔ اک وچ وڑ گیا۔ لو جی، میں کڈھ۔ کڈھو، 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 کڈھو ایہناں نوں۔ پر تھلے نہیں جانے، رڈ چ وڑ جانے۔ تارا، تیرے خرگوش کنے نیں؟ اک۔ اوہنوں کجھ کھوانی وی ایں؟ آہو۔ ویری گڈ جی۔ ہیں؟ شٹالا۔ شٹالا ایہہ توں لے کے آئی شٹالا؟ آہو۔ کتھوں؟ ایتھوں۔ اوس پیلی دے وچوں؟ شاباش، شاباش۔ ہادی صاحب، بلوچ دے نال کڈھو اپنا فٹافٹ۔ وہ اب اندر چلا گیا، وہ نکالتا ہے۔ ایہہ جی بلوچ ویکھو، ایہہ اندر چلا گیا جی۔ او ویکھو جی۔ ہتھ نہیں اپر ڈیا۔ کیوں؟ رڈ بڑی وڈی۔ او تیرا بھلا ہوئی، ایدھر اوئے۔ رڈ بڑی وڈی۔ چل آ جا فیر۔ ہتھ نہیں اپر دا، پر کتھے گئے؟ آ جا، آ جا، آ جا۔ آ گیا۔ آ جا۔ نکلیا، نکلیا، باہر نکلیا۔ ایہہ چیز وچ منہ چ آ جاندی، ایہہ نہیں کھاندے۔ ہاں، ہاں۔ بلوچ کو جناب، اوہ خرگوش جیہڑے نیں نا، اوہ نہیں نکلے، کیونکہ خرگوش جیہڑے نیں اوہ بڑی دور تک چلے گئے سن۔ تے کہن ڈیا سی کہ خرگوش کڈھنے جیہڑے نیں نا، اوہ مشکل نیں، کیونکہ خرگوش جدوں جتھے رہندے نیں نا، اوہ اپنے کھڈا بنا لیندے نیں تے دور تک جیہڑے نیں نا، اوہ اندر چلے جاندے نیں اپنی حفاظت واسطے، کیونکہ اوہ سانوں تنگ نہ کرے۔ کی کہندے نیں؟ اوہ کی کہندے نیں؟ خرگوش کہندے پئے نیں، ہن اسیں باہر نہیں آنا، کھڈے وچ وڑ گئے۔ پاپا، اتنا بڑا اوہناں نے کھڈا بنایا، اندر ہتھ نہیں، پتہ نہیں کتنا کلومیٹر نیچے بنایا ہوگا۔ اچھا، واہوا ہی گہرا، اوہ ہونا کوئی 2-3 میٹر جتھے اوہ رہندے نیں۔ ہاں۔ ویکھ لو کیسی اللہ دی قدرت اے کہ کتھے کتھے رہنا پسند کردے نیں جانور جیہڑے۔ اوہناں رڈ ای بڑی وڈی ماری اے۔ اپنے آپ ہی ماری اے۔ آہو۔ اوئے، ایہہ ویکھو جی، سانوں ایہہ مارن واسطے آ گئی۔ کی گل اے؟ تارا، لے جا، لے جا دور ایہنوں۔ ایہہ جی نواں اپنا چارہ لیان واسطے جیہڑا وی اپنا ایہہ جانور لیاندا اے تے ہجے چھوٹا بچہ اے۔ تے بلوچا، ایہدا کی کرنا وے؟ ہلے اوہدے ریڑھا حالی کرن۔ اچھا، ایہنوں کجھ پاؤ کہ اپنا کوئی۔ ایہنوں چھڈ چھڈنا بعد چ۔ ہلے بجھے نا، ہاں، ہاں۔ جدوں تریر اتردی اے نا، تے ایہنوں چھڈ چھڈاں۔ ہادی صاحب، بیٹھو ایہدے اپر۔ میں نہیں بیٹھدا۔ ویکھ تے سہی کیسا وے۔ نہیں، نہیں ماردا، بہہ تے سہی۔ چلو، چلو بابو۔ جیہڑا بچہ ایہدے اپر بیٹھے گا، اوہنوں انعام دتا جائے گا، 100 روپیہ انعام دتا جائے گا۔ چلو جی، 1000 روپیہ دے جناب، قسطاں تے دتا جائے گا، سال بعد 5 روپے قسط دتی جائے گی۔ بیٹھو، کیہڑا بہندا اے؟ میں اگوں ڈھکیا، توں ڈھک۔ پتہ لگ جاسی کہ کیہڑا اس کے اوپر بیٹھتا ہے اور کس کو اس کا مزہ آتا ہے۔ بلوچ لٹیرا، مزمل اس کے اوپر بیٹھے گا۔ مزمل نوں ہن ہار پاؤ جی، کیہڑے پانے نیں بھلا؟ مزمل نوں ہار پاؤ، جتیاں دے ہار۔ نہیں بیٹھا گیا بھائی، تہاڈی ڈیل ساڈے نال ختم ہو۔ ٹھیک اے۔ نہیں نا بیٹھا جان ڈیا دا۔ بابو، تارا، او بلوچ، ایدھر آؤ یار۔ دوستاں نوں دسو، عید کتھے کرینی اے؟ ہاں؟ عید دی نماز پڑھن جانا نا؟ ہاں۔ تے کی پا کے جانا اے؟ کپڑے۔ سوہنے۔ پینٹ شرٹ کہ شلوار قمیض؟ Pant shirt. توں ہادی کی پانی؟ میں شلوار قمیض۔ او۔ میں پینٹ شرٹ۔ ہیں؟ میں پینٹ شرٹ۔ او خیرا، تے عید تے کی کھانا وے؟ آپ جیہڑا دل کرے گا۔ مینوں کی کھوانا؟ میں تینوں چاٹ کھواواں گا۔ تے میں تینوں پتہ کی کھواواں گا؟ ہاں، سن لیو جی۔ مٹھائی کھوا۔ نہیں، مٹھائی نہیں، مٹھائی تے پیسے بہت لگدے۔ ہاں۔ تینوں بسکٹ لیا کے کھوا داں۔ کیہڑے بسکٹ؟ ایہہ ویکھو جی، جیہڑی چیزاں روز کھائی دیاں نیں نا، سانوں ایہنے اوہ کھوانیاں۔ او یار، کوئی ایسی چیز کھوا، ہاں، او جیہدا کوئی مزہ آئے، عید دا تحفہ ہوئے۔ چل، دو ڈبے مٹھائی۔ نہیں، دو ڈبے مٹھائی، مٹھائی وی نہیں کھانی۔ مینوں توں چاکلیٹ کھوانی۔ حاجی صاحب، کی کھانا جے ایہدے کول؟ ہم تو کھائیں گے۔ چل، میں تینوں چاکلیٹ کھواواں گا 10 والی ہڈی۔ او نہیں، اوہ 10 والی، 100 والی۔ ٹھیک اے۔ توں کی کھوائیں گا بھئی؟ میں 50 والی چاکلیٹ۔ چلو جی، گل میں۔ تے تارا، توں سانوں کی کھوائیں گی؟ ہیں؟ ککڑ کھوائیں گی؟ نہیں۔ ہاں۔ ککڑ زاہد دے نیں۔ کٹا؟ نہیں۔ ہاں۔ کٹے حاجی دے نیں۔ خرگوش؟ نہیں۔ زاہد دے نیں۔ چڑی؟ اوہ اللہ دے نیں۔ ہاں، پھڑی نہیں جاندی۔ چل، توں کجھ وی نہیں سانوں کھوانا۔ چل، تیری ساڈی کوئی گل نہیں، ٹھیک اے، ہیں؟ ٹھیک۔ ٹھیک۔ لو جی، اج دی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ ڈیرے دی صورتحال دسی۔ تے عید دے حوالے نال تہانوں ایڈوانس جیہڑی نا مبارکاں اساں دے دتیاں نیں۔ اور اس توں علاوہ اپنے جانور تہانوں دکھائے، ساڈا ماحول تہانوں کیسا لگا، کمنٹ باکس دے وچ اپنی رائے دئیو۔ اور ایہدے نال ہی میری اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لگانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔